حسن یا علی آکھن والے اجازت ہے؟ حکم ہے میرے بھائیوں دا تھوڑا جا لیٹ ہو گئے ہیں لیکن چونکہ تسا ماتمیاں دی دعاواں سفر کری دے تھوڑیاں دعاواں دے سائے چ الحمدللہ سے پہنچ گئے، تھوڑے چہریاں دی زیارت ہو گئی، وعدہ وفا ہو گیا۔ تھوڑا جا سبق سناونے ماتمیاں نو پھر سفر ہے ڈھیر سارا تھوڑیاں دعاواں دے سائے چ کرساں۔ ایک بات تو اپنی نوکری دا آغاز کروں، اپنے اپنوں تھوڑا محسوس نہیں کرنا، چونکہ میرے بادشاہ فرمیندن تھوڑے اومن لیکن چنگے اومن۔ ایک پڑھنا لاؤے ایک سننا لاؤے ازاداری بادشاہ ہوتی ہو جاندی ہے۔ اسی خوش نصیب ہاں جو اس پھوڑی تے آبانے ہاں تے بادشاہ زادی خیرات عطا کر دن۔ میں پاک ممبر تے کھڑا نبی سکھ دن، انبیاء سکھ دن بادشاہ حسین دی پھوڑی تے آمن واسطے، لیکن چونکہ ہر کسی دے حصے چ اپنی اپنی خیرات ہے۔ میرے تو پہلے جتنے مولا دے مدعا پڑھ گئے میں سارے اندہ جوڑے بردار ہاں، میں جتی دا نوکر ہاں، کوشش کرسا تھوڑے وقت اچ مکمل نوکری ادا کرا۔ میں ویکھاں گا سمندری آلے لنگر کر کے کس مزاج نال بیٹھن بادشاہاں دا ذکر سماعت فرماون واسطے۔ زمین سے آسمان تک ساری دولت فاطمہ کی ہے۔ اچھا اگر محسوس نہ فرماؤ، نوکر سمجھو، پتر سمجھو، بھرا سمجھو، مہمان سمجھو، اگر محسوس نہ فرماؤ تو ذرا اکٹھے نہیں ہو جاندے۔ اے فاصلہ من چنگا نہیں لگدا، ویسے بھی بلا فصل دے منن آلے ہیں، ایڈا مشکل کام اللہ دی قسم میں کوئی نہیں، اے تھوڑا ایک قدم قریب ہونا ایڈا مشکل کام کوئی نہیں۔ نہایت شکریہ، ایک ماحول ہے، ذرا اس ماحول نال بزرگوں بیداری ہو جاندی ہے تے دعا مل جاندی ہے۔ زمین سے آسمان تک ساری دولت فاطمہ کی ہے۔ تسی ماتمی اس معیار تے سننا جو بار آلے انہوں بھی پتہ لگے بھی اندر بادشاہاں دی صافے تے ماتمی جھولیاں بھرن واسطے صاف تے بیٹھے۔ زمین سے آسمان تک ساری دولت فاطمہ کی ہے، خدا حاکم تو ہے لیکن حکومت فاطمہ کی ہے۔ بھائی کیا بات ہے، بھائی کیا بات ہے، کروڑ سلام توڑی عزت ہے، وسر وہ جی بادشاہ دادی کسے دا محتاج نہ کرن۔ زمین سے آسمان تک ساری دولت فاطمہ کی ہے، خدا حاکم تو ہے لیکن حکومت، خدا حاکم تو ہے لیکن چوتھے مصرے تے ماحول کی بن جانے میرے مالک بہتر جان دن۔ بالخصوص چٹی داڑی علی بزرگ پتر دے حق کے دعا کرنا میں تحفہ دے کے جا رہے ہیں۔ زمین سے آسمان تک ساری دولت فاطمہ کی ہے، خدا حاکم تو ہے لیکن حکومت، میں نے دیکھنا جی خدا حاکم تو ہے لیکن حکومت فاطمہ کی ہے۔ صدق کو لوٹنے والوں سے پیغمبر نے فرمایا جہنم میں چلے جاؤ یہ جنت فاطمہ کی ہے۔ آئے ہائے ہائے ہائے، بھائی کیا بات، بھائی کیا بات، بھائی کیا بات، بھائی کیا بات ہے۔ انہا زبانہ تے مالک انہا آوازاں تے رحم فرمامیں۔ بادشاہ زادی تو انہوں لمحہ بلمحہ عزاداری اور زواری نصیب فرمائے۔ آئے کڈا بد قسمت ہو سی وہ بندہ جڑا زواری دی دعا تے آمین نہیں آکھا، اس تو وڈی خوش نصیبی کوئی نہیں، اس تو وڈا بخت کوئی نہیں۔ مولا دی قسمیں جتنے انبیاء تاریخاں پڑھ کے ویکھو پتہ نہیں کتنے لکھ، پتہ نہیں کتنی دنیا، میں اس مخلوق دی بات کر رہے ہیں جڑی سن نظر نہیں آندی، بلکہ تاریخاں پڑھ کے ویکھو تاریخاں اچھ مل دے جو 70,000 فرشتہ ایک وقت اچھ امام حسین علیہ السلام دے روزے تے زواری واسطے جاندے، 70,000 فرشتہ جاندے جن دی دوسری واری میشرہ لڑیاں سی۔ آئے زواری نال وڈا بخت کوئی نہیں، زواری نال وڈی عزت کوئی نہیں، زواری نال وڈی خوش نصیبی کوئی نہیں۔
تو زواری دی دعا جتھے آوے اتھے خندہ پیشانی نال سارے آمین آکے تاکہ بادشاہ زادی جلد جلد اپنے پتران دی دہلیز دا سجدہ نصیب فرماؤں. اتھے جا کے بندہ محسوس کر دے بے جمیں عرشی مخلوق پھر دی پئیے انجے اسی ماتمی میں پھر دے. پھر بادشاہ حسین نے اپنے حرم نو مومن دا گھا رکھے. انہاں دی کریمی ہے، انہاں دی لجپالی ہے، انہاں دا ترس ہے. مالک تانوں حج و زیارات دی سعادت نصیب فرماؤں. فدق کو لوٹنے والوں سے پیغمبر نے فرمایا جہنم میں چلے جاؤ. ایک صلوات پڑھو سارے. جہنم میں چلے جاؤ یہ جنت فاطمہ کی. پھر بھی صلوات پڑھو سارے ماتم. چونکہ وہ بھی نماز واسطے بلاوا ہے اے نماز پڑھ دے پائے اینجا نہیں کر لیا کرو تاکہ پتہ ہوئے بھی سارے شامل ہیں. بزرگوں جتنے بالخصوص بزرگ قدیمی عزادار میں کو سمندری ہے 224 ہوئے بھول پور ہوئے 442 ہوئے در عباس ہوئے. میں کو پہلی دفعہ تھے توڑے سامنے حاضر نہیں ہویا. میں جناب دی نفیس سماتا دی نظر ایک دو باتاں کریں گے لیکن چونکہ یہ بھی اذان بھی سن لویے تو جس نماز نو جس عشق دی نماز نو اسی ادا کر رہے ہیں وہ بھی جاری و ساری رہے. میں تسی اذان بھی سنو تے ایک لفظ میرا سننا. میں نے یا کریا وقت دی حجت ضرورت زمانہ ولی العصر علیہ السلام فرمارن میرا سلام ہو ان چہروں پر. اگلی گالتی علی آلے لطف کتنا لیندن میرے مالک جان دن. حجت دوران ضرورت زمانہ ولی العصر شہنشاہ معظم بقیت اللہ میرے بادشاہ فرمارن قائم آل محمد فرمارن میرا سلام ہو ان چہروں پر جو میرے دادا علی کا فضائل سن کر کھل جاتے ہیں. آئے آئے مالک زمانہ بادشاہ تن سلامت رکھنا. علی حسین تن کی صدا محتاج نہ کریں. ایک بات اور ہدیہ کریے جی اس دے بعد پھر قصیدہ پڑھئے بات طویل نہ ہو جاوے. توجہ ہے سن ویکھو کتنا سونا ماحول بندا جا رہا ہے اور اس طرح ماحول دے نال ماحول سیٹ ہوندا جاسی کہ میں تو سلام کر جاسا. توجہ ہے سن. ہائے چلو 4:17 میرے ذہن چاہ گئی ہیں میں وہ بھی تلاوت کر دے ماں. آل نبی کو چھوڑ کر قرآن لے گئے. آل نبی کو چھوڑ کر قرآن لے گئے. آرام آرام نہ لیس تو پڑھ رہے ہیں بھی ضروری نہیں کھلون دے سارے میں تو انہوں اپنی پا دے. چاچا جی مجلس آزاد مقصد ہے کوئی نہ کوئی پیغام ماتمیہ تک پہنچ جاوے. ایک بھی پیغام پہنچ جاوے ہے. میرے بھائی تشریف فرمانے ہیں انہیں میرے ویر قصیدہ پڑھے ہے مالکانی بارگاہ ایتھے ہر کوئی نہیں آ سکتا. ایتھے اسی ہونا ہے جن پاک حسین علیہ السلام دی کریمہ ماں نے چننا ہے. جی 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 کوئی قصیدہ پڑھے ایتھے آ کے صلوات پڑھاون بھی کوئی کم ہے. مولا گواہ نہیں کہ ایتھے کھلو کہ میں بندے ایڈوکیٹ جیسے بندے میں ویکن بھی ایتھے آ کے انہوں نے گل نہیں پھول جاندی بھی اسی آئے کیوں اسی ایتھے ممبر تے کھلو کے آکھنا کیسی. تو یہ پاک سیدہ بی بی دا ترس ہے. ہر کسی دی ڈیوٹی ہے ساڑی تو انہوں سبق سنانا لے انچ ڈیوٹی ہے تھوڑی سننا لے انچ ڈیوٹی ہے. یہ بات شاہ جی ڈیوٹی لائیے ذرا بات دی ونڈ کرنا تو پھر فیصلہ کرنا جو کتنی پذیرائی ہونی چاہیے دیئے. ذرا گہرائی نال ڈیپلی سوچنا جو میں کیا کیا ہے. آل نبی کو چھوڑ کر قرآن لے گئے ناداں بغیر پھولوں کے گلدان لے گئے. نہایت شکریہ. توجہ نال بات نو سننا پھر دعا فرمانا. آل نبی کو چھوڑ کر قرآن لے گئے نادام بغیر پھولوں کے گلدان لے گئے. اور کیا پائے تم رسول کے پاؤں میں بیٹھ کر سارے شرف تو بوزر و سلمان لے گئے. ہاں اے میار سمندری دے عزاداران دا اے میار بھائی
نہایت شکریہ سارے جی سارے حیدریہ نہایت شکریہ وسن یا علی آکھنا لے ایک میرا ویر ہے اس میں نہ کہا جی تسی قصیدہ سناؤ توڑے بابا جان قبلہ زوار علی عمران جعفری صاحب نے قصیدہ پڑھے یہ وہی ہاتھ ہے یہ وہی ہاتھ ہے میں کہا بھائی میں کوشش کردہ ہونا بھئی کوئی نہ کوئی سطر میں سنا ہوا کسے دی بھی پڑھی ہوئی سطر میں نہ سنا ہوا ہے قرآن ساری پڑھ سکتے ہیں لیکن ہر پھول دی اپنی اپنی خوشبو ہے ہر کسی دے ہاتھ چکاسا ہے جیسا کاسا ویسی خیرات پڑھن میں ہاتھ ہی لگا لیکن ہاتھ میں پڑھاں گا وکھرے رنگ نال جویں انہاں پڑھے اونج نہیں انہاں ایک کلام دے وچ ایک ہاتھ پڑھے مولا انہاں دا سایہ سلامت رکھن میں کوشش کیتی ہے میں بادشاہ زادی تو خیرات منگی ہے میں ایک کلام وچ وکھرے وکھرے رنگ نال ہاتھ سناواں وکھرا وکھرا ہاتھ سناواں اجازت ہے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے جو میں نے حسنین شاہ آکھے بھئی مکمل نوکری کرتی ہے کس سخی جتنا لیٹ ہوئے ہو اتنا لمبا پڑھنا ہے میں تے لیٹ ہوئے ہیں 2.5 گھنٹے تسی ہونے تھک گئے ہو بولو حیدریہ جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے جو کبھی خالی نہ اٹھے ساؤنڈ والا ویر کتھے گیا ہے لڑکیاں دے مائک دا آواز کھولنا تھوڑا جا جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ایسی سناواں بھائی میں ہر گل بھول جاوے ہر گلا شکوا دور کر کے تے ویکھنا بھی ماحول کیسا بنتا ہے اپنی دعا دا اثر ویکھنا ہے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے رزق ہے دنیا کا جس میں رزق ہے دنیا کا جس میں وہ علی کا ہاتھ ہے اے میارے تھوڑے سنندہ اے میارے بادشاہ حسین دے اللہ دار دا زندگی دراز ہو جاوے بولو حیدری بھائی کیا بات ہے کروڑ سلام تھوڑی عزت ہے تھوڑے سنن دے کیا کہنے جو کبھی خالی نہ اٹھے کس سخی کا ہاتھ ہے رزق ہے دنیا کا جس میں وہ علی کا سارے بولو گے تو لطف آئے گا وہ علی کا مولا دے عظیم عددار چنے ہوئے ماتمی تشریف فرماؤ سید سردار بھی موجود ہو ذرا ویکھنا میں کیڑی پڑھی لکھی بات ماتمیہ تک پہنچان لگا کسے شادی دی تقریب تجاویے کسے بھی شادی دی تقریب تجاویے نا اتھے تبصرے ہوندن جوڑے عرشاں تے بڑھ دے ہوندے نہیں تبصرے جتنے بزرگ بیٹھے ہو جوڑے عرشاں تے بڑھ دے پھر تبصرہ ہوندے انہاں دی شادی اچ مالکاں دا ہاتھ ہے انجی ہوندہ ہے نا اس جوڑے اچ مالکاں دا ہاتھ ہے میں تردید نہیں کردہ لیکن شیر تو انہوں توفہ دے کے جا رہے ہیں جنہوں اپنے پیران دی خوشی ہوئے وہ سر چاہوے میں گل کری آکھ رہے ہیں ایک انوکھے رنگ میں نے گھر کی آبادیں ہوئے انوکھے رنگ میں نے گھر کی آبادیں ہوئے پاک زہرا اور علی کی عرش پہ شادی ہوئے انہا ہتھانو سلام یار علی کی عرش پہ شادی ہوئے
हाय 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 भाई क्या बात है जिंदगी दराज हो जावे मालिक सलामत रखन वीरन तुसा आखे ये वही हाथ है सुनाओ लेकिन मैं शुरू हाथ ही कर देता है एक कलाम एक हाथ नहीं एक कलाम वखरे वखरे रंग नाल हाथ जो कभी खाली ना उठे किस सखी का हाथ है रिज्क है दुनिया का जिसमें वो अली का हाथ है बस यही शादी के जिसमें खुद जली का हाथ है मैं हाथ पढ़ांगा ते समुंदरी वाले 224 वाले मेरे हक बाबा जी कितनी दुआ करनगे तुसी कितनी दुआ करोगे ये मेरे मालिक बेहतर जान देन एक अटल हकीकत मिंबर ते दौरे हाजरा दी जरूरत बयान करके करया शिया सुन्नी भाई भाई बात हक की है हजूर शिया सुन्नी भाई भाई बात हक की भाई वाह भाई क्या कहे बस यही शादी के जिसमें खुद जली का हाथ है राजी बैठे एक कसीदा हो गया 11 और पढ़ने बोलो हैदरी मालिक सलामत रखन दराज हो जावे मालिक अल्लाह कुरान च आख रहा है एक मैं वली एक मेरा रसूल वली एक ओ वली जेड़ा हालत रकू विच ज़कात देंदा है सिर चावना जी मैंने वेखना एक ओ वली जेड़ा हालत रकू विच बोलो ज़कात देंदा है लो इस बात को ज़हन च रखो तो मैं सतर तिलावत करा जी जो अली की विला का मुनकर है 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 जो अली हालत रकूए ज़कात देंदा है सिर चावना जो अली की विला का मुनकर है जो अली की विला का मुनकर है वो समझ ले खुदा का मुनकर भाई क्या बात है जिंदगी दराज हो जावे जिन्ना बंदियां नूं ओ पसंद ना मरहब नूं लम्या पा साडी फरमाइश ते कम ओदा नहीं ओदी मां दे उन्हां वास्ते मैं नहीं पिया पढ़दा जी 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 मैं पाक मिंबर ते खड़ा 5 होवन 12 होवन 14 होवन एक ही गल है जी हाँ बादशाह हुसैन अलैहिस्सलाम दे अज़ादार दी इज्जत है इमाम हुसैन अलैहिस्सलाम दे जिक्र दी वजह तो बादशाह हुसैन अलैहिस्सलाम के जिक्र की वजह तो साड़ी इज्जत ज़ाती हैसियत कोई भी नहीं वो समझ ले खुदा का वो समझ ले खुदा का मुनकर है वो समझ ले खुदा का जो अली की विला का जंद दिल च जवारी दी हसरत झोली फैला बड़ी खूबसूरत बात हदिया करके गल करी आखिया उस पे लानत मदीना करता है उस पे लानत मदीना करता है उस पे लानत मदीना करता है जो भी कर वो भला
بات ہے زندگی دراز مالک سلامت رکھنے انج نہیں جنہ کھائی ہوندہ گا یہ دو میں ہنسا کے بولو حیدری زندگی دراز ہو جاوے جو علی کی ولا کا وہ سمجھ لے خدا کا جو بھی کرب و بلا کا منکر ہے سمندریا لے ہو میں پاک ممبر دے کھڑا تے علمین دے درمیان کھڑا ایک ایک چہرے تے میری دیدے اتنا مجمع نہیں جو میں آنکھا منو بندے نظر نہیں آ رہے میرے نہایت محترم بزرگ تشریف فرما سید سردار تشریف فرما ماتمی بادشاہ حسین علیہ السلام دے جوان بھرائی تشریف فرما بادشاہ حسین دے عزادار دی جتی میرے سر دا تاج ذرا ذکر نال محو کے تے میری بات دی ونڈ کرنا جو میں آکھیا کیے جو علی کی ولا کا منکر ہے وہ سمجھ لے خدا کا منکر ہے جو بھی کرب و بلا کا منکر ہے او ایک سادی جی گل کرنا جڑا حج تائی نہیں بولے میں انہوں نال شامل کر کے گل کری آکھ رہے ہیں اس کو قرآن کیا سمجھ آئے اس کو قرآن کیا سمجھ آئے اس کو قرآن کیا سمجھ آئے جو حدیث کی ساتھ گئے ہیں ٹھہر بھائی بیٹھن مات نہیں جڑا نعرہ مرے سی دواری کرے سی ہاتھ اٹھو حیدر زندگی ہو جاوے مالک سلامت رکھن جی سبحان اللہ وسر وہ جی کیا بات ہے تھوڑے سنن دے کیا کہے جو بھی کرب و بلا کا منکر ہے جو حدیث کسا کا کوشش کردہ بھی کلام ایسا ہوئے جس کلام ماتمیہ تک کوئی نہ کوئی بات پہنچ جاوے جو حدیث کسا کا جو بھی کرب و بلا کا جو علی کی ولا کا وہ سمجھ لے خدا کا منکر ہے لفظ منکر ہے نو تو سا پڑھنا ہے جسے قابو آگا توجہ نال محو کے میرے پاس سے ویکھنا بڑی خوبصورت بات ہدیہ کرے لگا بھائی جان اگلی گل میری اس بندے نالے جندے گھر دی چھتے نہیں ضمیر دی چھتے علماء والے دا پیر ہے نیٹ دا دور ہے ملک اچ پنڈال کھڑے ہوئے مولا دی عزت دی قسم میں ملک جتھے ستر پڑی گئے ہویا نہیں بندیاں حوصلے نال سنی ہوئے علماء والے دے مرید بیٹھے ہو ستر توفہ دے کے جا رہے ہیں تشریح نہیں کردہ جو حدیث کسا کا منکر ہے جو بھی کرب و بلا کا منکر ہے تشریح نہیں کردہ میں گل کری آکھ رہے ہیں وہ تو سانسے حرام لیتا ہے وہ تو سانسے حرام لیتا ہے وہ تو سانسے حرام لیتا ہے جو علم کی ہوا کا منکر ہے ہائے اب میں صدقے جاواں زندگی ہوئے مالک سلامت رکھن امام زمانہ بادشاہ سردار جی پر آئے وہ جو علم کی ہوا کا تو اڈا یہ معیار نہیں جی میں ستر تو سماعت فرمائیے نہایت شکریہ جو علم کی ہوا کا منکر ہے بندہ اپنی چوپ ازماوے تو میں مخدوم ہے کنین بی بی دی لگی موہر آزماؤں بندہ جیندہ ہوئے نہ بچل دی ہوئے نہ بولے میں ماننے نہیں سکتا جو علم کی ہوا کا منکر ہے جو حدیث کسا کا منکر ہے تشریح نہیں کردہ شیر پڑھدا تے دیکھاں گا پہنچ دا کون ہے میں گل کری آکھ رہے ہیں اس پہ لعنت نماز کہتی ہے اس پہ لعنت نماز کہتی ہے اس پہ لعنت نماز کہتی ہے جو بھی کھا کے شفا کا منکر ہے تھوڑی دعا دا اثر ہے جی اینا ماتمیاں دی دعا دا اثر ہے وسر وجی بولو لال کلندر نہایت شکریہ مالک سلامت رکھن مالک کسی دا محتاج نہ کرن زندگی دراز ہو جاوے قصیدہ آ چکے آخری عشرہ شعبان المعظم دا تو اگلے سال شعبان انہیں ویکھنا ہے جنہیں ہونے ہیں شعبان المعظم ایسا مہینہ ہے نہایت شکریہ جی شعبان المعظم ایسا مہینہ ہے جس مہینے
ਮਾਲਕਾਂ ਦੇ ਵਿਹੜੇ ਦੇ ਵਿੱਚ ਗਮ ਕੋਈ, ਇਹਨਾਂ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਖੁਸ਼ੀ ਕੋਈ। ਜੇ ਤੇ ਇਹ ਗੱਲ ਇੰਜੀ ਸੁਣਨ ਵਾਲੀ ਸੀ ਫਿਰ ਤੁਹਾਡੀ ਕੀ ਬਾਤ ਹੈ, ਕਿਉਂ ਜੀ? ਮਾਲਕਾਂ ਦੇ ਆਪਣੇ ਵਿਹੜੇ 'ਚ ਗਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਸ਼ਾਬਾਨੁਲ ਮੌਸਮ, ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਖੁਸ਼ੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਚਾਨਕ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਮੌਤ ਦੀ ਜ਼ਰਦੀ ਆ ਗਈ, ਬੰਦਿਆਂ ਦੀ ਹੈਰਾਨਗੀ ਵੱਧ ਗਈ, ਮੁਨਕਰਾਂ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵੱਧ ਗਈ। ਬਈ ਹਰ ਵੇਲੇ ਹਲਕੇ 'ਚ ਖਲੋ ਕੇ ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਤੇ ਮਾਤਮ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਕੀ ਬਣ ਗਿਆ ਜੋ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕਰਾਹਟਾਂ, ਸਜਾਵਟਾਂ, ਨਵੇਂ ਨਵੇਂ ਕੱਪੜੇ, ਦੁਆ ਫਰਮਾਣਾ ਜੀ, ਨਵੇਂ ਨਵੇਂ ਕੱਪੜੇ, ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕਰਾਹਟਾਂ। ਇਹ ਯਕਦਮ ਮਾਤਮ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਯਕਦਮ ਕੀ ਹੋ ਗਿਆ ਜੋ ਇਤਨੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ। ਹੁਣ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਬਈ 3 ਸ਼ਾਬਾਨ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਮਨਾਈਏ ਤੇ ਕਿੰਨੀ ਕਿੰਨੀ ਮਨਾਈਏ। ਜੀ ਜੀ ਜੀ, ਇਹ ਯਕਦਮ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਬਣ ਗਿਆ, ਇਤਨੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਕਿਉਂ ਹਨ? ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਵੀ ਇਤਨੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਕਿਉਂ ਹਨ। ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ। खुदा की खुदाई का सारा भरम बचाने हुसैन आ गए। हम मैं सदके जिंदगी दराज हो जावे, जिंदगी दराज हो जावे। वैसे दस्तूर ज़माना भी है, बशरी तकादा भी है भी लंगर करके नींद आने लगती है। जी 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 जी, मैं कोई परेशानी तो नहीं लेंदा, परेशानी तो नहीं लेंदा, बशरी तकादा है, कोई गिला तो बनता ही नहीं है। लेकिन वेखांगा भाई जिन्हें 3 शबान मनाई है वो कितना कुछ जागदा बैठा है। खुदा की खुदाई का सारा भरम बचाने हुसैन आ गए। खुदा की खुदाई का सारा इस रूहानियत में सलाम है सरकार, बचाने हुसैन आ गए। वो रहमान करता है कैसे रहम दिखाने हुसैन आ गए। ठहर भाई ठहर भाई ठहर भाई ठहर भाई, बिस्मिल्लाह करा। निहायत शुक्रिया। कमजोर बात मैं मिंबर ते मैं नहीं करता, क्योंकि सानू जिन्हां दी तरबियत है साडे टीचरां दी खैर होवे। टीचर ही होंदा है ना उस्ताद। सरदार साहब किबला वसीम अब्बास वालो, मलक गुलाम जाफर तैयार साहब, मेरे बाबा जान जवार अली इमरान जाफरी साहब, जिन्हें साड़ी रहनुमाई फरमाई है, जिन्हें साड़ी तरबियत की है, उन्हों की तरबियत भी बोल दी है। जो इस मिंबर ते कमजोर बात करन दा मैं भी आदि कोई नहीं। अलमैन के दरम्यान खलोता मैं शेरे च हदीस पढ़न लगा। हदीस जिन्हें हदीस का तर्जमा आंदा होया, जिन्हें हदीस का पता होया, वो बंदा ना बोलिया मैंने दुख लगेगा। 3 शबान हुसैन अलैहिस्सलाम दुनिया से आए ना, अली बादशाह ने पुत्र नुचाया, पेशानी तपोसा दे के जमाने रो हुसैन विखा के अली गल कर याद देना। हदीस नबी की बताया गया है, अली बोल फिर मुस्तफाया गया है। ऐनी बोलो जी मैं हक है, ऐनी बोलन बादशाह दी अज़ादार। अच्छा वाला मेरा वीर कुछ नहीं होता, इंज नहीं अपना बड़ा नारा नहीं बोलो हैदरी। जिंदगी दराज हो जावे। निहायत शुक्रिया, मालिक सलामत रखे जी। बस फिर वो ये मुस्कुराहटा कायम रहे ना, मालिक अपने गम तो इलावा कोई गम ना दे। सिर चाहे में गल करी आखिर हदीस नबी की बकाया गया है, अली बोल फिर मुस्तफाया गया है। सारे मोहम्मद तो सारे अली बताने हुसैन आ गए। जी जी, ऐ मयार है तुहाडा, ऐ मयार है बादशाह दे अज़ादार दा। जिंदगी दराज हो जावे, मालिक सलामत रखा है ना। अच्छा मैं सरकार एक तखय्युल पढ़ना चाह रहा। मैं हूँ नाम बनाम अगर बुजुर्ग गिनने शुरू करा तो फिर मालकां दे मातमी तशरीफ फरमाने, बुजुर्ग ढेर तशरीफ फरमाने ते मैं पुत्रा दी जाते आ पाक मिंबर ते खड़ा। जवान भिरा दाद भी होवे, दुआ भी होवे। जितने बुजुर्ग बैठे पुत्र दे हक जितनी दुआ फरमाना जो वैसे सफर से थोड़े हक दुआ करता जा। एक तखय्युल पढ़न लगा तो बड़ी पढ़ी लिखी बात मातमी तक पहुंचा लगा। इस रूहानियत में सलाम है, अंशु कबूल हो मेरे वीरों। अलमा वाले बादशाह की आमद कदों है? बोलो 4 शबान अलमा वाले बादशाह की आमद। अबुल फजल अब्बास सरकार की आमद 4 शबान। कोई बंदा तो 224 बादशाह हुसैन के अज़ादार मैंने सवाल कर सकते हैं भाई अलमा वाले बादशाह की आमद 4 शबान तो हुसैन 3 क्यों आए?
میں تخیل پڑھ کے جا رہا حسین ترین کیوں ہے تشریح نہیں کرتا میں گل کری آخیا یہ تین اور چوتھی جو شعبان کی ہے بلا فصل بھائی کے اعلان کی ہے میں صدقے جاواں جڑا ہاتھ نہیں پیا چاہتا اللہ کرے وہ ہاتھ پتہ نہیں کدو اٹھنا ہے بھائی زندگی دراز ہو جاوے بولو حیدری نہایت شکریہ غلام باس رتن صاحب آتے ہوں جیڑا نعرہ نہ مارے انہوں نعرے والا رنگ لاگے بولو حیدری جیڑا ہاتھ نہیں پیا چکتا میں پاک ممبر تے کھڑا بات دعا کی تھی قبول ہو جانی جی میں دعا قبول ہو جاتا تے میں تواڈے حق اندر دعا کرنا آیا بالخصوص اپنے واسطے دعاواں لین آیا اے ماتمی بزرگ دعا فرما دے میں سلام کر جاواں گا جن نے شعبان منایا ہے وہ سر چاوے حسین علیہ السلام ترینوں کیوں ان میں گل کری آکریا یتین اور چوتھی جو شعبان کی ہے بلا فضل بھائی کے اعلان کی ہے حسین حسن میں جو جشن وفا منانے حسین اور میں صدقے زندگی دراز ہو جاوے بولو حیدری کروڑ سلام توڑی عزت تے بار بار آ رہے حسین آ گئے حسین میں نے ویکھنا جی حسین آ گئے اچھا ایک شعر اور پڑھدا تے شعر پڑھن تو پہلے ایک گل کردا جیڑی کیفیت میں تو دسن لگا ایک کیفیت اگر اس کیفیت تو کوئی واقف نہ ہویا تے پھر وہ میں داد نہ بھی دے تے میں قبول کر لے پاک ممبر تے کھڑا میرے واسطے نہیں بولنا مالکان دے ذکر واسطے بولنا ہے چھٹے مولا فرما رہے ہیں بولو تاکہ پہچانے جاؤ جی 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 میرے واسطے اتھے بولنے دا پتہ قبر اچھ لگنا ہے میرے واسطے نہیں مالکانی خوشنودی واسطے بولنا ہے ذرا سر چاونا جڑا ادب سن کے دعا فرما سکتے کیفیت درسل لگا پتر پیدا ہوئے کسے دے بھی گھر پیو چندہ پیو پیشانی تے بوسا دے کے مسکرا گیا دا دادے تے گیا پکھے چل گئے جی بولو حیدری دادے تے گیا ہے ماں چاہیے تے نانے تے گیا ہے سجے گھبے ویکھو بھی اگو کی آکھنے بولو حیدری پیو چاہوے تے آدھا دادے تے گیا ہے ماں چاہوے تے آدھی یہ نانے تے گیا ہے میں آمد پڑھ لیا حسین علیہ السلام کی ترہ شبان حسین علیہ السلام دنیا تے آیا علی بادشاہ نے پتر نچایا پیشانی تے بوسا دے کے زمانے نو حسین وکھا کی علی گل کری یاد ہے یہ قرآن کی صورت اتارا گیا ہے یہ عمران جیسا سوارا گیا ہے خیر بھائی ہے بھائی آرے یہ ہاتھ کس طرح محتاج نہ ہوئے یہ نہیں ہاتھ اٹھو ہے کم از کم سے بڑھوا جاوے بولو لال کلندر بھائی کیا بات ہے زندگی ذرا ہو جاوے بولو حیدری بات اگلی کر دے ماں حسین آ گئے دا لطف لینا بھئی حسین آ گئے پھر ہویا کی سر چاہنے گل کری آکرے یہ قرآن کی صورت پارا گیا ہے یہ عمران جیسا سوارا گیا ہے امامت کی آگے سے آگے کڑی ملانے حسین آ گئے اچھا دادی تو انہوں سلامت رکھن تمہال دے بھی لازمی پڑھیں گے توجہ ہے صحیح قصیدہ درجات بلندوں میں قبلہ صحیح منظور صاحب دے ایسی دنیا ایسے لوگ پھر روز روز نہیں آندے قبلہ غلام کمبر صاحب صحیح منظور صاحب قبلہ علی جعفر علوی صاحب ایسے لوگ بادب لوگ پھر دوبارہ جڑے بزرگ بیٹھے ہو تسی تے تائید کرو نا جنہیں انہاں بزرگاں نو سنے ہیں ایک پنجابی زبان دی سطر میں سناوا ماتمیہ نو اگر تواڈی مرضی ہوئے تے سارے نے مرضی ایک صلوات پڑھو با جماعت اچھی آواز نال
कर इज्जत अली दे लाला दी तैनू इज्जत करन दा सवाद आवे कर इज्जत अली दे लाला दी तैनू इज्जत करन दा सवाद आवे कर इज्जत अजर सवाद आवे अगर बहलोल मिजाज बन के सुनो तो सवाद आवे कर इज्जत अली दे लाला दी तैनू इज्जत करन दा सवाद आवे लिख सजदेगा उते नाम अली ता इबादत करन दा सवाद आवे हाय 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 जिंदगी दराज थोड़ी जुत्ती नू सलाम है जी जिंदगी दराज मालिक सलामत रखना हाथ उच्चा बोलो हैदरी कर इज्जत अली दे लाला दी तेन इज्जत करन दा सवाद आवे लिख सजदेगा उते नाम अली ता इबादत करन दा सवाद आवे लिख सजदेगा उते नाम अली ता इबादत करन दा सवाद आवे लिख सजदेगा उते नाम अली ता इबादत करन दा सारे बोलना ता इबादत करन दा सवाद आवे दा सवाद लेना बड़ी खूबसूरत बात मातमे ने हदिया करके निकाल कर या करया जेड़े जन्नत दे मालिक ने उन्हां कोलों सरना है जेड़े जन्नत खुद मुनसर उन्हां दी मिलता करना है जेड़े जन्नत दे मालिक ने उन्हां कोलों सरना है जेड़े जन्नत खुद मुनसर उन्हां दी मिलता करना है कर मिन्नत बतूल दे पुत्रा दी तैनू मिन्नत करन दा सवाद आवे हाय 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 भाई क्या बात जिंदगी दराज हो जावे निहायत शुक्रिया हाथ ऊंचा बोलो हैदरी निहायत शुक्रिया सरकार बीबी पाक बस से रखे आलिया सैन दी पना है जी मैं लख दफा क्या मेरी जो नौकरी है बोलो हैदरी बादशाह दी इज्जत रिस्क वक्त इजाफा फरमावे ए रिस्क सदा वसदा रवे ते सदा आबाद रवे ते सदा चलदा रवे सिर चावना बड़ी खूबसूरत बात मातमियां नु हदिया करके गल करी आखिया जेड़े जन्नत दे मालिक ने उन्हां कोलों सरना है जेड़े जन्नत कुल मकसद उन्हां दी मिन्नत करने कर मिन्नत बतूल दे पुत्रा दी तैनू मिन्नत करन दा सवाद आवे सलामत रहो जी मालिक सलामत रखन जिंदगी दराज हो जावे जिस बंदे हज तइदाद नहीं दी हाथ चाहो मैं सदके जावा बोलो हैदरी मालिक सलामत रखना जेड़ा तवज्जो नाल ही बैठा ही नहीं मैं उहदे कोल दाद भाजन केड़ी मंगनी है मौला दी कसम है उसी बाहर जाके आखना मैं पता नहीं की पड़ गया आज कुछ समझ नहीं आई मालिक सलामत रखन नजर हाँ मालिक सलामत रखन जिंदगी दराज हो जावे तवज्जो है मौला जी मेरे दादा साहब किबला फरमाते भी बंदा और कुछ ना करे तो मजमे च बैठे बंदे नु तोड़ जाके मोढ़ा हिला के इतना जरूर आखे इस्मा इफहाम जिंदगी दराज हो जावे हाथ च बोलो हैदरी सिर चाविनिया जो हुसैन बड़ी खूबसूरत बात हदिया करके निकाल कर या करया अपने जिया दी बैयत करके की खन्ना हो यारा इना मर वजरे ते तेनू नहीं मिलना दोबारा अपने जिया दी बैयत करके की खन्ना हो यारा इना मर वजरे ते तेनू नहीं मिलना दोबारा कर बैयत इमाम ज़माना दी तेनू बैयत करन दा सवाद आवे सारे जिंदगी दराज मालिक सलामत रखना हाथ ऊंचा बोलो हैदरी मालिक की सदा मोहताज है कि शेर आ गया जी शेर वास्ते मैं कसीदा शुरू किया है और ये शेर मैनू अपनी जिंदगी नालों प्यारा वक्त दी जरूरत शेर कोई सुने ना सुने कोई बुलावे ना बुलावे ए शेर वक्त की जरूरत जिंदा खाइए ओंदा गाइए और मैं वेखांगा कितना को गांदे हो सिर चांद गल करी आखरिया अली वलीउल्लाह दे दुश्मन हो गए ने हुण चोखे जेदा के है शादा वल मजलिस दे विच खलोके अली वलीउल्लाह दे दुश्मन हो गए ने हुण चोखे जेदा के है शादा वल मजलिस दे विच खलोके कर लानत अली दे दुश्मन तेनू लानत करन दा सवाद आवे सुभान अल्लाह सुभान अल्लाह
واہ واہ علی واہ ولی واہ، کی مدحت نماز کرتی بے ہے۔ شک۔ جو راکے بغض علی دل میں نماز پڑھتا ہے تو اس کی شکل پہ لعنت نماز کرتی ہے۔ میں کیا حیدری۔ نوید عباس نوید صاحب فیصل آباد والے، انہوں نے لکھا علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا۔ اے تیری نماز خدا جانے کیسے ہوتی ہے، علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا۔ آئے مالک سلامت رکھیں، زندگی دراز ہو جاوے۔ لو ہون بڑی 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 جلدی نال میں اپنے حصے دی نوکری تے کر کھڑا، ایک دو حکم بھی ہیں تے وہ بھی تعمیل کرنے تے اجازت ہوئے تے میں بغیر ہون کسے آسرے دے۔ اچھا گزارش ہے بھائی جن میں بھاویں پنجابی بھی پڑھا نا، میں وہ نہیں پڑھنا گڈی چڑھیا بتائے۔ جی ہاں ساڑھے مزاج نہیں، گڈی چڑھیا بتائے لڑیا بتائے۔ مالکہ دا ذکر اتنا وسیع ہے مولا دی قسم ہے جو کدی بھی بندہ رج ہی نہیں سکتا۔ تو پھر پاک ممبر تے کھڑا ایک بات ہدیہ کرا، آقا میرا سونا تے، آقا میرا سونا تے سونے سونے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ حکم دی تعمیل ہے، حکم دی تعمیل ہے، ایک سطر۔ آقا میرا سونا تے سونے سونے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ ترکڑا ہویا حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ ایک گل کی تھی سادے سنیا پھراوا، جڑی گل علی دا ملنگ کی تھی سناوا۔ علی دا ملنگ پہ آدھے کیا خبر بشر دوستو ہے کیا حسین، کبریات دل ربا دا دل ربا حسین۔ صدقے جاواں صدقے جاواں، اے ہاتھ خسرا محتاجرہ ہوئے بولو حیدری۔ مالک سلامت رکھیں، کیا خبر بشر دوستو ہے کیا حسین، کبریات دل ربا دا دل ربا حسین۔ دو جہاں دا رات دن ہے ورد لا الہ لا الہ دا ورد ہے حسین یا حسین۔ کیا بات ہے یار، کیا بات ہے، کیڑی جنت چھڑا کیتا یار بھائی جان، کیڑی جنت چھڑا کیتا ہے پھر حسنین چاہ جی نے آئے شکریہ، کیڑی جنت چھڑا کر دیتا ہے علمین دے درمیان کھڑا۔ اے بندہ جیندہ ہوئے، نبض چلدی ہوئے، ساہ لیندہ پیا ہوئے تے پندہ بھی مرشد حسین بندہ بولے نہیں میں مان نہیں سکتا۔ اتھاوی نے جب مرشد ہو تو پورا پنڈال پیرا تے کھلو کے داد دے داد تھوڑی نوکر دی ستر دا وزن دیا تھا۔ اتھاوی نے جب مرشد حسین مدینے و کربلا گئے، پچھو کربلا جا کے کی تکیے سرچہ جگر کری آکھرے مٹی نو کبریا دا تجلہ بنا دیتا، جنگل نوے حسین مولا بنا دیتا۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں چاچا جی ہوتے کی بیندے ہو، زندگی دراز۔ مالک سلامت رکھیں جی، ہاتھ اچھا بولو حیدری۔ نہایت شکریہ جی، مالک سلامت رکھیں بابا رندے مالک عزت رزق بخت مزید اضافہ فرماویں، تو انو سارے انو مالک زواری نصیب فرماویں تے دسترخوان ٹکر صدا وسیع روے بادشاہ حسین دی جتی دا صدقہ۔ سر چاوی بات اگلی خوبصورت مٹی نو کبریا دا تجلہ بنا دیتا، جنگل نو حسین مولا بنا دیتا، مٹی نو کبریا دا تجلہ بنا دیتا، جنگل نو حسین مولا بنا دیتا۔ آج بھی کربلا دے وچ رسول آ کے کہے حسین واہ حسین واہ حسین واہ حسین۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، آنکھو سارے سبحان اللہ، نہیں یہ دے کوئی نہیں یا علی، سارے آنکھو جی سبحان اللہ۔ رمضان مبارک آمین علیہ آنکھو سبحان اللہ، سارے آنکھو نا، مالک سلامت رکھن زندگی دراز ہو جاوے۔ نعت پڑھیے، نعت پڑھیے ایک اور، سارے آن دی مرضی ہوئے تھے اسے سے پھر سلام پھر ایک سطر مصیبت دی کہ طالب دعا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم
درجات واسطے صف بچھائی گئی ہے یقیناً سیدزادی دے درجات بلند ہیں مالک ذکر دا صدقہ قرب جناب سیدہ جگہ نصیب ہوئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد جتھے اج تائیں نہیں دارین گئی جتھے اج تائیں نہیں دارین گئی جتھے اج دیکھا گا کتنی توجہ چ بیٹھے ہو جتھے اج تائیں نہیں دارین گئی اوتھے میم گئی اوتھے این گئی اوتھے میم گئی ماتوی اوتھے میم گئی اوتھے این گئی جتھے جبرائیل دا پر سر دے جتھے جبرائیل دا پر سر دے جتھے جبرائیل دا پر سر دے اوتھے سونے دی نالین بھائی کیا بات زندگی دراز ہو جاوے ہاتھ اچھا بولو حیدریہ اس تو سادی گل تے اس تو اگے نات میں نہیں ہوندی سلام اس نبی پر کہ جس کے گھر نہ آٹا تھا نہ دانا تھا نات میں نہیں آندی سرچا بڑا خوبصورت شعر میں ہدیہ کر کے گل کڑیا کریا جندا صدقہ کل دارین بنی جندا صدقہ کل دارین ہلکے دا ماتمی لبنا ہے میں ہلکے دا ماتمی دارین بنی جندا صدقہ کل دارین بنی جندی نو سیدہ کونین بنی جندی نو سیدہ منت نہیں کرنی منت نہیں کرنی نو سیدہ کونین بنی او کی میں کافر ہو سکتے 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 چند پتر دا پتر حسین ہوئے راضی رہنا اچھا آنکھ لال کلندریا گلی گلی دم دما دم مست کلندر علی کافی فرق ہے ایک دو باتاں کرانگی صرف دو یا ترے باتاں ایک لمحہ میرے پاس ویکھو سلام کرا بھائی میں نے ویکھنا او جیڑا پانچ تن پاک دا ذکر کرنا نہیں کعبے وچ مر جاوے جنت ویندا نہیں انجے گل نہیں بچے نعرہ لامن تے خشوع و خضوع نال جواب دیتی کر یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی ہاتھ اچھا بولو حیدری علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا مولا میرے گیرہ کے سفر تلاوت کرو تو میں شروع کروں سجے کھبے دیکھنا جو کسی کو شاک ہوئے تو بہت بھر کے بعد لے جانا انہوں وقت میں تھے تیرا کام بولی میں گل اوکی کرنے لگا گل اوکی فیس پر سپورٹ کرنی ہے جنہی خطرناک ہوئے اتنے لکھے ہونے کمزور دل والا بندہ یہ پوسٹ نہ دیکھے میں آخریا کمزور عقیدے والا بندہ میرا یہ شعر نہ سنے جیڑا دشمانا دشمانا پیر علی دا ہو گئے پرکپا میدان نچڑا پانگائے علی آلے بیٹھن یار علی آلے بیٹھن یار میں صدقے جاواں ہاتھ اچھا بولو حیدری علی مولا علی مولا علی مولا علی مولا کے جا رہے ہیں پیغام کے طور پر نام لے جانا عمل ایسے شخص سے
रसूल विधि दा हथ ठावे क्योंकि इस हक दे पारों बड़े दुख वेखन मुहम्मद दी धी फजाइल जितना भी होवे जाकिर वाइज का हिस्सा होता है मसायब ये भेड़ भिरा दी हसरत है जिहड़ी बीवी पर्दे चाई बैठी है वो तेरी मेरी हाय सुनना है चूंकि जिक्र है भावें किसी साले सवाब के हवाले ना लो भावें बंदा अपनी खुशी च मालकां दे गम नूं याद करे ते जदों फोड़ी विचदी है सारे नालों पहले मुहम्मद दी धी अली दी धी मेरियां सैनी मुकान झलण आवेंदियां ते एक बादशाह है जड़ा रात रुना है वो बादशाह दरवाजे ते खलो कि हर मातमी दा इस्तकबाल करदा है मसायब दा जुमला पढ़िया जावे तेरी हाय ना निकले सैयद सज्जाद दी रात वेंदी है ते हक्कल मार के आदन तेन जो पता ही कोई नहीं मैं फुफियां नाल बाजार अबूर किवें कीता है मरहबा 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 हाय हुसैन बंदे आदन शिया रोंदे मैं वेखांगा बादशाह हुसैन दा मातमी जिंदे दिल चली दियां धियां दी गुरबत है उंदी हाय कितनी निकलदी है बंदे आदन शिया रोंदन समुद्री अलिया रोविए ना ते क्या करिए कातिल इनामा तो पे रुसदन ते मकतूलां दियां भेणां दे हाथ बधे हाय हाय कोई अमीर है बंदा जिंदी हाय नहीं निकली इस लफ्ज से कदी वेख्या कदी मैंने बोल के दसना सिर हिला के दसना कदी वेख्या ने भाई पुत्रा भिरावां दे कातिल इनामा तो रुसदे होवन ते भेणां दे हाथ बधे होए होवन भेण ते भिरा दा कातिल वेखना बर्दाश्त नहीं करदी ते जे उससे भेण दे भिरा दा कातिल इनाम तो रुसे उस भेण से क्या गुजरदी पर्देदार मेरिया मावां भेणा जितने तुसी मातमी बैठे हो वैन ओ करां जंदे ते मलके शाम बीबी दी मोहरे पिन्नी हुई खैरात भेण ते भिरा कातिल इनाम तकसीम पे होंदन सार सांगा ते सवार इनाम तकसीम होवन लग पे कोई याद मैं जुल्म कीता है कोई याद मैं जुल्म कीता है इस तो बड़ी गुरबत कोई नहीं एक कमीने ने इनाम मिले इस इनाम जमीन ते सटे है इनाम जमीन ते सट के आदा मेरा जुल्म ज्यादा इनाम थोड़ा है इस तो अगे तेन केड़ी गुरबत सुनावा जुल्म ज्यादा है बोलो इनाम थोड़ा है कमीना आदा बार बार इनाम जमीन ते सट दे मैं दस कीता क्यों जड़ा कमीने जवाब दिता है वैन करा जालिमा दे शागिर्द अब्बास दा मैं लाया है ते पूरा जोर शबाब दला के कमीना दे मैं तोले वज़न अली अकबर दा पौओ खा सांगते या सैयदा या सैयदा या सैयदा बाजी या अली दी राजी हो अच्छा चलो जिन्ना दी हाय नहीं निकली मैं समझा के पढ़ देना कमीना दे के नु मारे केड़ा जुल्म कीता जिन्ना दे घर जवान औलाद है जितने चिट्ठी दाड़ी वाले बुजुर्ग बैठे हो इंशाअल्लाह पुत्रां दे सुख वेखो इंशाअल्लाह थोड़े पुत्र जवानियां मानन शहजादा अली अकबर दी जुत्ती दा सदका कमीना दे जुल्म ज्यादा इनाम थोड़ा आदा कीता की आदा मैं ओनू मारे जिन्हों वेखण तो बगैर हुसैन फजर दी नमाज नहीं पढ़दा है हाय मैं सदके जावा क्या रूहानियत यार मजलिस पाके च मैं बिस्मिल्लाह करा हर अकपुर नामे एक मंजिल वधा ते मैं सलाम करा कमीना दे बार बार इनाम सटदे हैं मैंने अपना जुल्म दस जालिमा दे शागिर्द अब्बास दा मैं लाया ते
تے پورا زور شباب دلا کے کمینہ دے میں تولے وزان علی اکبر دا بہوں کا سانگ دے جا اگلی گل سنی اگلی گل سنی اے آدھے شبیر داما رنا سوکھا پوچھ مر تو قسم چوا کے کیڑی قسم کمینہ دے پتر بطول دا مکھ گیا اکبر دی لاش دے یا سیدہ یا سیدہ حکلادہ ٹھہر ہر آگ پرنامے ہر ماتمی روندہ پیئے پردیدار میری اماں بھینا تسی جتنے مکانی بیٹھے ہو بندے ساڑھے تے سوال کر دینا شیعہ روندے کیوں ہیں روندے اس واسطے دھی دے پیو دی ہائے نکلے گی جندے اپنے گھر دھی ہوئی ان دی ہائے نکل سی بندے آدھر روندے کیوں ہیں چاچا صحیح روندے اس واسطے ہاں جس بازار چلی دے پترہ نہیں اجاونا اس بازار چلی دیاں دھیاں رول گئی ہائے ہائے میں بسم اللہ کرا میں نے ویکھیاں مسائبے میں تے انتظار نہیں کروا سکتا جتنے مکانی بیٹھے ہو ہاتھ ہوئے تسیلے تے آوے ماتم واسے بندے آدھر شیعہ رو دینا رویے نہ تے کیا کریے قاتل انعاماتوں پر رس دینا ایک کمینہ آگیا ودیا ہے میرے آگیا دے ساری اگلہ چھوڑے ڈسار رات رونا لکھوڑے آدھے حسین دا پتر سجاد جد گھر دھیو میرا اشارہ ویکھے تو سید میں نو معافی دینا اشارہ ویکھنا جنہیں اشارے دی سمجھ آگئی رات بستر تو تیری آئے نکل ویسی اشارہ ویکھی جنہ دے اپنے گھر دھیو ہے آدھے رات رونا لکھونے آدھے حسین دا پتر سجاد کمینہ آدھے میں تنو آکھیا حسین دی نسل مکا چھوڑ اے سجاد کی میں بچ گیا اشارہ ویکھیا کمینہ دے پاس ریک ظالم آدھے شبیر دی نسل او مکاون کی تے میں گیا ہم فوج رلا کے کمینہ دے میں تو کھس کے زینب لے گئیے تو سجاد نو کٹ دے یا سیدہ ذرا منظر بناوے نا ذرا لذین لے جانا جی نوکر آئیو ہاتھ بڑھ دے کمینہ دے میں تو کھس کے دے نب لے گئیے تو سجاد نو کھانڈ دے آدھے اللہ جانے کیا لگ دے پل دیئی باعث گھلے دی رہی ہے آدھی میرے پھلا دی نسل مرحبا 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 جائیں علی دیا راضی ہو میں نے دیو اجازت ایک وین کر دیوا جتنے سید بیٹھے ہو ہاتھ چاہو پنڈالے جتنے سید بیٹھے ہو میں تو اڈی نکرانی دا پتر متا کوئی سید گلی دی نکر دیا کہ امتی ذاکرے تو سخت پڑے ایس میں تو اڈی نکرانی دا پتر ہاتھ بان کے تو اڈے تو معافی پیا منگنا جے دل دکھ جاوے تو میں نے معافی دینا میرے کل اس کو متبادل لفظ کوئی نہیں لفظ ہوندہ تو میں وین کر دیتا تسی جتنے ماتمی بیٹھی ہو پھر تے ماتم دا پرسا پڑے آئے وین ہو کھائے جتنے مکانی ہو ہاتھ ہوئے تو سینے تے آوے بندے آدھن شیعہ رو دینا بھائی جان رویے نا تو کیا کریے قاتل نامتوں پر رس دینا ایک کمینہ آگے ودی آئے ایک کمینہ نیڑے آکے آدھے تیرے پورے دربار جتنے قاتل کھڑے میں سارے انہوں وڈا ظلم کیتا ہے ویکھی میں در میں سارے انہوں وڈا ظلم کیتا ہے میں سارے انہوں ڈھیر انعام دے کمینہ دے کیڑا ظلم کیتا ہے اس کمینے ایک گٹھڑی چاہیے تو سامنے رکھیے آدھے جائے معافی دیونا آدھے جائے اکبر مارے اس گٹھڑی نہیں بھی کھائیا جائے قاسم مارے اس گٹھڑی نہیں بھی کھائیا جائے عباس لائے اس گٹھڑی نہیں بھی کھائیا آدھے جائے حسین سر لائے اس گٹھڑی نہیں بھی کھائیا تو میں نو گٹھڑی کیوں بھی کھینے کمینہ دے پاس ریک ظالم آدھے شبیر دا سر تو او قیمتیے جیڑی گٹھڑی کھول بھی کھائیے کمینہ دے ویچے چادر زینب دی میں نے دیا
آ جائے میں اودی چاہ حسن نال آ جائے میں اودی چاہ